یتغیر طعمہ اندیاں نہراں ہوندیاں جنہاں وچ دودھ چلدا ہوئے گا اور اس دودھ نے کدی پھٹنا نہیں کدی خراب نہیں ہونا ذائقہ کدی ادا تبدیل نہیں ہون لگا ایتھے تے تھوڑی دیر دودھ رکھو گرمی پیندی ہے تے وٹ کھا کے خراب ہو جاتا ہے اور کائنات نے جنتاں وچ ایندیاں نہراں دودھیاں جاری کرنیاں نے جنہاں نہراں دے وچوں دودھ دا کدی ذائقہ بھی تبدیل نہیں ہون لگا انہارهم من خمر لذت للشاربین اتنے شراباں طہورا دیا نہراں چلنیاں ہونگیاں اللہ سانو نصیب کرے گا میرا شراباں طہورا دیا نہراں چلنیاں ہونگیاں تے شراباں طہورا دیا نہراں دی کیفیت ہے ہوے دی ایتھے تے پین والا شراب پیوے گل گپاڑا کرن لگ پیندا ہے ایتھے تے بکواسات کرن لگ پیندا ہے کیونکہ دماغ جیسر ہو جاتا ہے ایتھے تے پین لگیاں بدبو تے تاثرات بھی ہون لگ پیندے نے جڑا پیندا ہے او دے کولوں بدبو ہوندی ہے تے شراب دی کیفیت کی ہوے دی ایتھے تے گندیاں شاماں دی شراب جڑے پین والے پیندے نے تے نشے وچ آ جاندے نے لیکن رب کائنات کہندا ہے این دی شراب پاکیزہ دیاں گا جو پیندے جاؤ دے تبلیغاں صاف ہوندیاں جان